أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا. قوله تعالى رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي والدي ربنا اغفر لي والدي ربنا اغفر لي والدي وللمؤمنین یوم یقوم الحساب. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. قال النبی صلی اللہ علیہ وسلم من اطانی فقد اطاع اللہ من احبنی فقد احب اللہ. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب میرے بھائی درود و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. علماء کرام، قرہ حضرات، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم. تیرے سامنے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کی تے اللہ کریم حق سچ علامت دی توفیق عطا فرمائے. میری دعا ہے اللہ کریم آپ سارے کو عمل دی توفیق عطا فرمائے. اج دا اکٹھ اجتماعی سال ثواب دی خاطر ہوں بی بی دی خاطر آپ سارے ٹر رہے سے اللہ کریم انہیں درجات بلند فرمائے. کل خانی، قرآن خانی، خیرات ثواب. کل شریف دا پڑھنا ثواب ہے، قرآن دا پڑھنا ثواب ہے، قرآن دا دیکھنا ثواب ہے، قرآن دا سمجھنا ثواب ہے، قرآن سمجھتے عمل کرنا ثواب ہے، عمل کرتے ول بے کو نمازی بناونا ثواب ہے، قرآن پڑھتے بے کو پڑھاونا ثواب ہے. اے سونا کم ہے. سونے نبی فرمائے خیرکم من تعلم القرآن وعلمہ. بہترین او انسان ہیں، بہترین تیرا کاروبار او ہوئے، اعلیٰ قسم دا کاروبار ہے جیڑا تیرے اتھاں بھی فائدہ دے سی، قبر جی فائدہ دے سی، قیامت والدی ایڈی مدد کر سی، جنت کہنا پوچھے سی او تو نہیں فائدہ کہنا. کیونکہ اے اتھاں پڑھ سو تیرے قرآن پڑھ سو بسم اللہ پڑھتے جرا کم کرے سو قرآن ہے نا، تا قرآن جو پڑھ سو تیرے گھر برکت پائے ویسی. قرآن پڑھ سو تیرے گھر حیا آوے سی. قرآن پڑھ سو عبادت ہے. قرآن پڑھے کہنے دیکھ سو عبادت ہے. قرآن سمجھ سو قرآن دے نماز پڑھ. قرآن سمجھ سو قرآن دے والدین دی عزت کر. قرآن دے پڑوسی دا حق ہے اگو بکھا نہ رکھ. قرآن دا سمجھنا تے عمل کرنا. آپ نمازی بن کے بے کو نمازی بڑھاؤ. آپ روزے رکھیں دے بے کو روزے دی تلقین کرو، کوشش کرو. قرآن پڑھسی دا روزہ رکھی، روزے دا حکم دا قرآن لکھے. قرآن کلام ربی ہے، اللہ دی پاک کتاب ہے. میرے عزیز دوستو، اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرماوے، سمجھن دی توفیق عطا فرماوے. صاحبزادہ والا شان بہت سونے سونے جملے آکھیں. جیڑا ہی وڈا مولوی ہو، میں تو آپ کو تو کچھ نہیں آتا، وڈا مفتی ہوئے تے اماں تے ابا ناراض ہے تے اوندا مفتی ہونا کچھ ہے. وڈا پیر ہے تے اماں ناراض ہے اوندی پیری مریدی منہ تے ماری ہے. صاحبزادہ حاجی رفیق احمد صاحب اللہ کرے انہاں دے درجے بلند. او آدھے اب راضی تے رب راضی، اے انہاں جملہ. اج تقریر ہونا دی بھی انہاں بابے علی تقریر آپ کو سنائیے نے تو توجہ کی یا نہیں کی. شعر او ہے، کلام ہی ہو، انعام ہی ہو. ایک گھرانہ محبوب ہے، محبوب ادن پیارے کو تے اون کامل ولی دا نام محبوب ہے جی تو خیرات مل دی. اللہ اکبر. سمجھو
سوچو کیا کریں دے پیسے تے کیا تھی سی کیڑے ویندے پیسے سفر کت مکسی ایمان والے اسلام والے حضور دے غلاموں بھلے ہو دے اساں سنبھل ونجوں ہاں اساں گھر عزت پیو ماں دی کروں ہاں ہمسائیں کو عزت ڈیوں ہاں اج سارے ہوتے یہودی نہ سفر کریں یہودی سارے ہوتے سوار نہ تھی وینا اج بیت المقدس غیراں کرے نہ ونجے ہاں ایک غزہ والا مسئلہ ایویں نہ تھی ویا اساں مسلمان ایک ہوں فلسطین والا مسئلہ ایویں نہ تھی ویا ایران کلہ کٹی جے نہ پیا رب دی بارگاہ ہر نماز نال دعا کرو اے نہ دیکھو جو او کٹیندا پے واری وال آونی اون وقت کن ڈرو اون لمحہ کن ڈرو پہلے گھر کو سنبھالو پہلے آپ کو سنبھالو یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا سبحان اللہ قوا انفسکم پہلے اپنے آپ کو بچا پہلے آپ کو سیدھا کر پہلے آپ کو سمجھا اے برائی کو سمجھ اے جرا برائی کریں دے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء اے برا نفس ہے برائی طرف میل کریں دے کوشش کر توجہ کر ان دی عادت لوامہ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ وہ ملامت کریں دے خیال کر اماں دا رشتہ ہی اماں ناراض سی جی کاکا نہ بچی ایک کوئی مولوی دا اعلان نہیں ایک کوئی مفتی دا اعلان نہیں ایک کوئی محدث دا اعلان نہیں ایک کوئی صحابی دا اعلان نہیں ایک کوئی تمامی انبیاء دا اعلان نہیں اے اعلان خود خدا دا ہے جیرا بوجھ 9 مہینے تیری میری ماں چاہتے میں کو تو اماں 9 مہینے چاہتے سارے بیٹھے ہوئے اے جیرا 9 مہینے دا سفر ہے قرآن ہے جے مختصر میں کہدا پیا 9 مہینے دا سفر ای دنیا تے آیا کہن وی جیرا 9 مہینے دا سفر ہے او کو یاد کر ہوندا احسان نہیں بھی لا سکدا ول تے کو دھوتے تے کو دوائیں تیرا علاج کیتے تیرے چہرے تے صاف کیتے تو اماں دے مونڈے سر تے چاتی ویندی تے چہرے تے پیشاب کیتی اون دے منہ تے آئے پیا اون دے کاندے تے کسا پیشاب جو کیتی سارے جسم پو دی رات تائیں پیشاب کیتے پیشاب والی جاتے آپ ستی ہے تے پوری جا تے کو کپات ہے تے کو رضائیے تے کو سردی کن لکائے چھپائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت اللہ دے بندے اے مقام ہے دیکھن کامل حج دا ثواب دے عمرہ دا ثواب دے یہ تا دیکھن نال تے خدمت کریں کتنی ثواب ہے ان دے پیر گھٹیں دا کتنی ثواب ہے پیر کو بوسا دیویں تا کرم تھی پہ ونجے تے اون دی ضرورت پوری کریں ان دے ڈک کو دور کریں جا یہ تو سارے گالی تھی گیا سارے ثواب تھی گئے تے توہین جا کریں یہ دیکھ رہی سوچی سدے کھڑی کانٹ لیتی ونجے اپنی بیوی دے آکھے اماں کو گھٹ واد آکھیں اماں تے ابا آکھیں بیوی کو طلاق دے دے پوچھ گئی کہ انہاں مفتیاں کرنا ونجی اے نبیاں دا حکم ہے ابراہیم علیہ السلام نے آکھا نا اے صرف تو کیا آکھا دیر نال میرا گھر آنا دے گھر دے توجہ نہیں کرنا بس صرف بیا گلا کہنا آپ نے فرمایا اچھا دیر نہ دے میرے بال آسی
او کو کہے کہ چوکٹ کو تبدیل کر دے بھائی گستاخی کا نہ آئی یہ سبق تیرے میرے واسطے آ ابراہیم علیہ السلام نبی اسماعیل علیہ السلام نبی اسحاق علیہ السلام نبی اسحاق علیہ السلام دا پتر یعقوب علیہ السلام نبی یعقوب علیہ السلام دا یوسف علیہ السلام نبی اور نبیاں دی راہ نبیاں دا سفر تیرے واسطے میرے واسطے راہ ہدایت ہے نبی تو معصوم ہیں نبی تو عالم ارواح نبی ہیں نبی عالم بطون نبی ہیں نبی بچپن نبی ان قرآن کھندو عیسیٰ علیہ السلام نے کہا قال انی عبداللہ میں اللہ دا بندہ ہوں بچپن ہے آتانی الکتاب اللہ میں کو کتاب عطا کسی وجعلنی من نبیہ میں اللہ دا نبی ہوں عیسیٰ علیہ السلام آکن وجعلنی نبیہ بچپن نبی عیسیٰ علیہ السلام اعلان کرتے آکن آج حضور دے امتی آکن 40 سال نبوت بعد ملی اللہ دے بندے نبی نبی ہوندے اعلان نبی کیتے باقی 40 سال پہلے نبی دا سونا عمل کوئی عمل دے وچ کوئی گال کہنی بلکہ 40 سال پہلے بھی مخلوق دے واسطے نبی رحمت 40 سال کعبے واسطے نبی رحمت 40 سال پہلے نبی تا نبی ہوندے نا تے ساڈا نبی رحمت للعالمین ہے اے او لقب ہے جڑا کریم رب نے اپنا لقب نبی کو دیتے آخر نا الحمدللہ رب العالمین تے وما ارسلناک الا رحمت للعالمین جتنی جان بنن کریم آ کے میں بنائیں بناتے وال سپورٹ میں محبوب دے کر دیتے میرے محبوب کو منے سو جنت جوے سو اڈو منہ مڑے سو تو کوئی عمل پسند ول کریم رب آکھے اے اور رشتہ ہے فلا تقل لہما اف قرآن اے پیو ماں دے اگو ٹھڈا ساجرا کڈھی اے وگا زمین دا اوکو دیتے سے میں کو حصہ کہیں تھی دیتا تو گیوں اچھا وگا نہ ہو گیا اب کہنا وہ منج اوکو دیتے سے میں کو نہیں سی دیتی تے خود منج نہ ہو گیا تا ابا کہنا وال ایو طریقہ ہے ابا سی وہ چھوٹے بھرا دے لکھے میری اپنی کمائی ہے میری اولاد دی اپنی کمائی ہے ابے دی محبت چھوٹے نال آئی میرے نال تک کہیں نہیں گال کریں نے حیا نہیں آیا اے بلے نے حیا نہیں آیا وجی کو دیکھ دے کامل حج دا ثواب ہے وجی دی خدمت کریں ایو سمجھ نیکی کوئی کہنی تے جیندی توہین کریں تیرا کا خراسی میں تا پہلے آکھے میرے عزیز دوستو مفتی دا عمل ہوں ویلے قبول تھی جرے اما ابا راضی ولی دی ولایت ہوں ویلے مل سی جرے ویلے ابا تے اما راضی ہو سی کئی بزرگ چلے کڑھے دے رہ گئے کریں دے رہ گئے صرف تو گستاخی کہنی نیک کم کرنے تاخیر جو تھئیے اما کرنے گے جو کہنی ول اتھا ٹنگے کھڑے آنے عدالت ول عدالت اللہ سمجھ جیتی ہے نیک عمل جو کریں نا ول سوچ اللہ دے دے آکھے نے بادشاہ مہربانی کر میری اے گستاخی کہنی میرا اے کیس کہنی اے اڈے تے کہن میں گیا گناہ کہن میں کیتا میرا گناہ بیا ہے میں تھی آواں وہ کہیں کیوں تھی نہیں میں اما کو تھی اما کہنے گے تاخیر تھی اما میرے اتنے خیال تھی اما میں بھول گیا جب اما دعا دے ہاتھ اٹھائیں ولایتی ملی گئی ہے سمجھانی بھی اور اس سزا دے اڈے تو چھٹکارا ہے ولایتی مل لی ہے مقام ہی مل لی ہے عزت ہی مل لی ہے ولایت مل سی تو اما دے در تو مل سی ابے دے در تو مل سی اور تیری میری نماز قبول تھی سی تو اما دے ابے دے در تو قبول تھی سی حج قبول تھی سن تو اما تے ابے در علماء کو عزت ملی ہے تو پیو ماں دے صدقے آج یہ مقام ملے حج صاحب دے طرفوں عزت ملی حج صاحب دے طرفوں میرے عزیز دوستو
ایمانداری دی گال ہے اب راضی تا رب راضی اب ناراض تا رب ناراض اللہ کریم دین سمجھنے توفیق دے اللہ بی بی کو بلا حساب بخش دے اللہ تے کو میں کو مرن کو پہلے سمجھنے توفیق أعوذ بالله من الشيطان الرجيم